زاریاں نی۔ لو جناب، میاں محمد اقبال صاحب، ایہہ بڑی محبت اور پیار دے نال اپنے پیر و مرشد دا عرس مبارک لوایا۔ تہانوں بڑے بڑے پیارے سنگر پچھے بیٹھے نیں ساڈے، بڑے محبت دے نال سنو اوہناں نوں۔ مہربانی کرو، ایہہ بچے جتھے جتھے وی ہین نیں، بہہ جاؤ۔ حضور میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ سرکار، ادب دے شہنشاہ، ادب دے بادشاہ، رومی کشمیر، اپنی پاک سخن دے وچ لکھدے نیں، راہ دے، راہ دے ہر کوئی آکھے تے میں وی آکھاں راہ دے۔ او بنا مرشد تینوں راہ نہیں لبھنے، بھاویں رل مرسیں وچ راہ دے۔ کیوں فے فقر نوں کرن سلام چنگا بھاویں حالوں بے حال ہووے، ماڑا سمجھ کے نہ دئیں جھڑک اوہنوں، متے اوہدا پیر کمال ہووے۔ فقر 14ویں پیڑھی تک مار کردا ای، متے کسے فقیر دا بال ہووے۔ محمد شاہ نہ پھولیے گودڑی نوں، متاں گودڑی وچ لعل ہووے۔ میں اوہناں لالاں دی گل تہاڈے سامنے، کیوں میاں اقبال صاحب تے ایتھے موجود کونی، اونا چر نہ گویا گاؤ سکدا ہے، نہ پڑھن والا پڑھ سکدا ہے، جتنا چر بانیان اکھاں وچ اکھ پا کے نہ بہوے۔ یا رب، یا رب، تیرے ہی نام سے ہر اک ابتدا ہے۔ یا رب، تیرے ہی نام سے ہر اک ابتدا ہے، تیرے ہی نام تک ہر اک انتہا ہے۔ تیری ثنا پہ خداوند لایزال ہے تو۔ تیری ثنا الحمدللہ کہ تو میرے محمد کا خدا ہے۔ لو جناب، بھائی ریاض صاحب آؤ، اک نعت پڑھو، فیر میں سرکار دا کلام پڑھاں۔ اتنے چ میاں ہوری وی آ جان۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حضرات، ذرا توجہ کرنا، بڑی مہربانی۔ ایہہ محفل پاک لوکاں دی اے، دربار شریف دی محفل اے، تے حضور پاک دی محفل اے، تے سچیاں دی محفل اے۔ اس واسطے سارے بھرا، پتر بھرا، ذرا توجہ کرنا کہ شور شرابہ جیہڑا اے، ایہہ اچھا نہیں ہوندا۔ پرسکون ماحول دے نال ساریاں دی تسی محفل سننی اے۔ میں تے اک عام جیہا بندہ تے تقریباً سارے جاندے ہی نیں۔ بڑی عاجزی دے وچ میں انشاءاللہ گل کرنا تے سب دا میں تابعدار ہاں۔ تے ذرا شوق ہے حضور پاک دی تعریف، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعریف کرنے دا بڑا شوق ہے۔ اس واسطے میں اس محفل دے وچ حاضر ہویا تے میرے کولے جو کجھ وی رنگ ہے انشاءاللہ میں تہاڈے سامنے پیش کر دینا۔ الصلاة والسلام عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ سب پڑھیے، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا۔ اول حمد ثنا الٰہی تے جو مالک ہر ہر دا، اوس دا نام چتارن والا تے ہر میدان نہ ہردا۔ اوس دا نام چتارن والا تے ہر میدان نہ ہردا۔ کام تمام وی سر ہوندے تے نام اوہدا چت دھریاں۔ تیرے منہ سکے او ساوے کردا تے قہروں ساڑے ہریاں، او قہروں ساڑے ہریاں۔ قدرت تھی او جس باغ بنائے تے جگ سنسار تمامی تے رنگ برنگی بوٹے لائے۔ او کجھ خاصی کجھ عامی۔ ایسے عجائب باغ اندر آدم دا رکھ لایا تے معرفت دا میوہ دے کے تے واہ پھلدار بنایا۔ کنہ اوہدی نوں کوئی نہ پہنچا، عاقل بالغ دانا۔ در جس دے او سر سجدے سٹے تے لوح قلم آسماناں۔ حکم اوہدے بن، او حکم اوہدے بن ککھ نہ ہلدا، واہ قدرت دا والی، واہ قدرت دا والی۔ اچیاں جون نگاہ اوہدی وچ ہر پتھر ہر ڈاہلی۔ آپ مکانوں خالی، اس تھی کوئی مکان نہ خالی۔ ہر ویلے ہر چیز محمد تے رکھدا نت سنبھالی۔ او ہر ویلے ہر چیز محمد تے رکھدا نت سنبھالی۔ سیلانی اک ہک تیر اندر جوڑے کئی وچ جوڑے، تے علم اوہدے وچ ککھ نہ بھلا، سب معلم بن لوڑے۔ ذرا توجہ کرنا۔ بادشاہاں تھی بھیک منگاوے تے تخت بہاوے کاہی۔ جس طرح ہن ساڈے تختاں اتوں الٹدے لگے جاندے نیں کم جے نہیں چنگے کردے، تے جس ویلے کم نہ چنگے ہون تے تخت دی لاہنا کوئی اللہ اگے کوئی چوکھی دیر نہیں لگدی، اک اکھ جھمکنے دا لحظہ اوہ بندا اے۔ بادشاہاں تھی اوہ بھیک منگاوے تے تخت بہاوے کاہی۔ کجھ پرواہ نہیں اوہ گھر اوس دے وچ تے دائم بے پرواہی۔ او صم بکم رہن فرشتے تے کس طاقت دم مارے۔ در اوس دے اوپر عاجز ہو کے تے ڈھہندے بزرگ سارے۔ در اوس دے پر عاجز ہو کے ڈھہندے بزرگ سارے۔ او ہر ڈٹھے نوں ہتھے دیندا تے بخشن ہار خطائیں۔ ہاں، بے آساں نوں آس ہے تیری، بے یاراں نوں یاری، ہر ڈگے نوں آپ توں ٹھالیں، کر کے مددگاری۔ تے ککھوں لکھ کریندا مولا، جاں فضلاں تے آوے، گھمن گھیری ڈبن لگے۔